الحمد لله وكفى وسلام على سيد الرسل وخاتم الأنبياء وعلى آله المصطفى وأصحابه المجتبى الذين هم خير الخلائق بعد الأنبياء اللهم صل على روضة محمد في الرياض وصل على بلد محمد في البلاد صلاة تكون للنجاة وسيلة ولعلو الدرجات كفيلا صلاة تهل بها العقد وتفرج بها القرب يا رب صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولا تحسبن الذين قتلوا في سبيل الله أمواتا قال النبي صلى الله عليه وسلم سيدا شباب أهل الجنة الحسن والحسين صدق الله وصدق رسوله النبي الكريم درو شريف بلند آواز پڑھ لیں اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد حضرات گرامی قدر محترم بزرگو دوستو عزیز ساتھیو نو محرم میں 1445 ہجری ہے نئے سال دا دوسرا خطبہ ہے اس سال دے آغاز تے یکم محرم نو خلیفہ دوم امیر المومنین حضرت سیدنا عمر بن خطاب سب کو رضی اللہ تعالی عنہ دا یوم شہادت سی اور 10 محرم صحابی رسول جگر گوشہ بطول نواسہ رسول حضرت سیدنا حسین ابن علی رضی اللہ تعالی عنہ دا یوم شہادت ہے آج دیس خطبے دے اندر شہادت حضرت سیدنا حسین ابن علی رضی اللہ تعالی عنہ اور
اور مناقب حضرت سیدنا حسین ابن علی رضی اللہ تعالی عنہ ان دو موضوعات تے گفتگو کراں گا. ایک حضرت سیدنا حسین ابن علی دی شہادت اور دوسرا حضرت سیدنا حسین ابن علی دی شان بزبان مصطفیٰ. شہادت یکم تا دس سن دے رہندے ہو تسی علماء کلوں مقررین کلوں وائزین کلوں ذاکرین کلوں خطباء کلوں ہر ایک دا اپنا اپنا انداز ہے. مرکز توحید و سنت مرکز اہل حق مرکزی جامع مسجد گول دے بانی امام الخطباء حضرت مولانا محمد ضیاء القاسمی سب کو رحمت اللہ علیہ. آپ یکم محرم نو حضرت عمر دی شان بیان کردے سن تے دس محرم نو نواسہ رسول حضرت سیدنا حسین ابن علی دی شہادت بیان کردے سن. شہادت دے اندر مختلف پہلو نے اور میں ان پہلوؤں دا ذکر کراں گا جڑا تاریخ اسلام دے اندر موجود ہے اور حقائق تے مبنی ہے. حضرت حسین رضی اللہ تعالی عنہ نو خط لکھے گئے مدینہ منورہ. ایک خط نہیں دو نہیں سینکڑاں نہیں ہزاراں نہیں بلکہ 12,000 خط لکھے گئے کوفے چوں کہ حسین مدینہ چھڑ کے کوفے آ جا. حضرت شاہ عبدالقادر محدث دہلوی رحمت اللہ علیہ لکھ دین کے 12,000 خط سی. حضرت حسین نے اپنے خادم نو فرمایا کہ انہ خطا نو گٹھری چ بن لے با وقت ضرورت کم مان گئے. اور وہ خط بھی حضرت حسین ابن علی رضی اللہ تعالیٰ عنہ اس سفر دے اندر آپ نے نال رکھے. جدو خطوط ملے کہ آپ تشریف لیاؤ کوفے دے اندر اساں حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے منن والے ہاں حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے مرید ہاں اور اہل بیت دے اسی غلام ہاں تشریف لیاؤ. حضرت حسین نے جدو خط پڑھے تے حضرت مسلم بن عقیل نو فرمایا کہ اے مسلم میرا نمائندہ بن کے کوفے چلا جا جا کے جائزہ لے کہ جڑے خطوط مینو آئے نے کیا اے صحیح نے حالات درست نے اور لوگ میری محبت دے اندر مینو جڑی دعوت دے رہے نے کیا مینو اتھے جانا چاہی دے. چنانچہ مسلم بن عقیل رضی اللہ تعالیٰ عنہ حضرت حسین دے حکم تے کوفے وافتے روانہ ہوئے. جدو روانہ ہوئے تے دو بچے انہاں دے معصوم جنہاں نے اپنے ابا جی دے کول اصرار کیتا کہ ابا جان سفر چ جا رہے ہو سانو بھی نال لے چلو. تے ابا جی یعنی حضرت مسلم بن عقیل نے فرمایا نہیں تسی چھوٹے ہو معصوم ہو بچے ہو تسی گھر رو. لیکن بچیاں نے اصرار کیتا والد اپنے نہ معصوم بچیاں نو بھی نال لے کے کوفے ول جا رہا جے. بظاہر دو بچے کوفے ول جا رہے نے لیکن فیصل آباد دے غیور ساتھیو اے کوفے ول نہیں جا رہے بلکہ اے معصوم بچے جنت ول جا رہے سن. مسلم بن عقیل اپنے قافلے دے نال کوفے پہنچ گئے. کوفے والیاں نے بڑا استقبال کیتا والہانہ شاندار. حضرت مسلم بن عقیل متاثر ہو گئے
کہ واقعتاً کوفے والے اہل بیت نال محبت کر رہے ہیں. چنانچہ حضرت مسلم بن عقیل نے خط لکھ دیتا حضرت حسین نو کہ آپ بھی تشریف لیا. ایک پاس ہوئے خط چلا گیا, دوسرے پاسوں حکمران یزید سی, اس نو حضرت مسلم بن عقیل دا استقبال پسند نہیں آیا. اس نے ابن زیاد گورنر نو حکم دیتا کہ فوراً فوجاں لے کے مسلم بن عقیل دا گھیرا تنگ کر دیتا جائے. حضرت حسین دا قتل اگر تلاش کرنا ہے ابتدا دے اندر مل سکتا جے کہ آرڈر کرن والا حکمران سی. وہ اس گل تے نہیں سبحان اللہ کہنی, اے بھی مست ہے ماشاء اللہ. آرڈر کرن والا حکمران سی کہ گھیرا تنگ کرو مسلم بن عقیل دا, اور اگیو جڑا وقت دا گورنر سی علاقے دا ابن زیاد سی, اس نے اپنی فوجہ ارد گرد لگا کے حضرت مسلم بن عقیل دا گھیرا تنگ کر دیتا. تے جدو گھیرا تنگ کیتا چھاپے شروع ہو گئے, پکڑ دکڑ شروع ہو گئے, کون کون ہے بھائی استقبال کرنا لا. تے جدو محبان علی دے گھر چ چھاپے پے تے سارے تتر بتر ہو گئے ماشاء اللہ, نس گئے. کوئی حکومت دے سامنے نہیں ٹھہر سکیا, ریاست دے سامنے کوئی مقابلے لئی نہیں آ سکیا. جتنے لوگوں نے خط لکھے سی گھر چھڑ کے نس گئے, دوڑ گئے, فر یا پھر رو نس گئے. بھئی آؤ تسی خط لکھے, حضرت حسین نے بلایا, مسلم بن عقیل آئے, دعوت دے کے بلایا, استقبال بڑا اچا کیتا, بڑا الگ کیتا, پھل پائے, پھل بکھیرے. تے ہوئے پھل بردار جڑے سن سارے نامعلوم مقامات تے چھپ گئے, پولیس دے اگے نہیں ٹھہر سکے. یزید دی حکمرانی, ابن زیاد دیا فوجاں, او دی پولیس او دا مقابلہ نہ کر سکے. اور کوفی ملنگ جتنے سی سارے تتر بتر ہو گئے. بڑے حضرت رحمہ اللہ فرما دے سن کہ ابتدا دے اندر دو گروہاں نو یاد رکھو, ایک کوفیاں دا کردار, ایک ابن زیاد دا کردار. کیڑا کیڑا بولو بولو, ایک کوفیاں دا کردار. انہاں کوفیاں نے خط لکھے سی نا کہ حسین مدینہ چھڑ کے کوفے آ جا. تے جدوں گھیرا پہ گیا ریاست دی طرفوں, تنگیاں آئیاں, پریشانیاں آئیاں, پکڑ دکڑ ہوئی, مار داڑ ہوئی, گرفتاریاں ہوئیاں, سب کوفی نس گئے, بے وفا بن گئے. تے دوسرا کوفیاں دا کردار, ایک ابن زیاد دا کردار, ایک کوفیاں دا کردار. ابتدا دے اندر ویکھو کہ رخ کدھر جا رہا ہے, قاتلان حسین کون نے. چنانچہ روایات دے اندر آندا ہے کہ حضرت حسین نو جدو خط ملیا تے میرا حسین نبی دے خون دا سر چشم, نبی دے خون نو رنگ لان والا سی, نبی دا تربیت یافتہ سی, شیر خدا دا پتر سی, تربیت ہو دی یا علی دے گھر چ ہوئی سی یا مصطفیٰ دے گھر چ ہوئی سی. حضرت حسین نو خط ملیا مسلم بن عقیل دا اسے دوران, تے آپ تیار ہوئے, بچے بھی نال لے, 72 افراد دا قافلہ, خاندان نبوت دا, خاندان اہل بیت دا, حضرت حسین نال روانہ ہویا. فیصل آبادی رستے دے اندر حضرت حسین ابن علی نو خبر مل گئی کہ مسلم بن عقیل شہید کر دیتے گئے. اکابر صحابہ نے روکیا کہ حسین
کوفیہ دے تیرے والد حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نو بھی شہید کیتا، مسلم بن عقیل نو بھی شہید کر دیتا، اور تیرے جان تو بعد تیرے دن تیرے نال بھی اہل بیت دے نال بھی کوئی اچھا سلوک نہیں کرن گے۔ حسین خدا دا واسطہ مدینہ چھڑ کے کوفے نہ جا، مگر حضرت حسین شیر دا پتر سی، شیراں دا شیر میرا حسین۔ کون حسین جڑا علی دا پتر، سبحان اللہ، خدرا کون حسین جڑا بی بی فاطمہ دا پتر، کون حسین جڑا میرے سونے پیغمبر دا نواسا، کون حسین جڑا میرے مصطفیٰ دا صحابی۔ جدو ارادہ صحابی کر لوے، تربیت مصطفیٰ دے اندر رہن والا کر لوے کہ میں جانا ہے نانے دے دین نو بلند کرنا، جائے حسین اقتدار واسطے کوفے ول نہیں جا رہا بلکہ میرا حسین نبی دے دین نو بلند کرن لئی جا رہا، میرا حسین کوفے ول جاندا پیا جائے رب دی توحید بیان کرن واسطے، میرا حسین کوفے دے اندر جا رہا جائے اللہ دی وحدانیت دا ڈنکا بجان واسطے، میرا حسین کوفے ول جا رہا جائے صداقت دا علم لے کے، میرا حسین کوفے ول جا رہا، سبحان اللہ، کہنا ذرا، کوفے ول جا رہا جائے عدل دا پیغام لے کے، صداقت دا پیغام لے کے، امن دا پیغام لے کے، شجاعت دا پیغام لے کے، تقوی دا پیغام لے کے، صبر دا پیغام، رضا دا پیغام، عدل دا پیغام، حق گوئی دا پیغام حسین لے کے کوفے ول جا رہا، اور میرا حسین کوفے پہنچ گیا۔ میں ہن چھوٹی چھوٹی گلا جڑی جزیات دیاں ادھر گزر کر رہا، چلکیاں صرف پیش کر رہا۔ حسین کوفے جا گیا، کوفی کدھر نے بھائی جنہوں نے خط لکھے، وہ فلانا مختار سخفی کدھر ہے، مول فلانا کوفے دا جڑا اس خان دا وڈکا سی وہ کدھر ہے، تو جدو پوچھے آتے کوئی بھی حسین نو نظر ہے، بولو بولو نظر ہے، تو میں ابتدا چرز کیتا حضرت حسین خطا دی گٹھری بھی نال لے گئے سی، فرمایا دل مضطر سے پوچھ ہے بزم رونق میں خود نہیں آیا لایا گیا ہوں، میں آپ نہیں آیا، مینو بلایا گیا ہے، مینو خط لکھے گئے نے، بڑے بڑے کوفیاں دے خط، آپ نے فرمایا خادم نو لیاؤ گٹھری۔ روایات دے اندر آندا شاہ عبد القادر محدث دہلوی رحمت اللہ علیہ لکھ دین کے ایک گٹھری نہیں دو گٹھریاں میرے حسین دے کول کوفیاں دے خطا دیاں موجود سن، جیڑیاں اہل کوفہ دے سامنے میرے حسین نے رکھیاں کہ اے او خط نے جڑے مینو لکھے گئے کہ حسین مدینہ چھڈ کے کوفے دے اندر آ جا، اسا حضرت علی دے منن والے آں، اسا نبی دے منن والے آں، اسا عباس دے منن والے آں، اسا فاطمہ دے منن والے آں، اسا اہل بیت دے غلام آں، اور خط لکھن والا فلانا کدھر ہے، فلانا سردار کدھر ہے، فلانا سردار کدھر ہے، لیکن جدو ویکھیا میرے حسین نے کوفی نس گئے کوئی بھی نظر نہیں آیا، ابن زیاد دیا فوجاں نے گھیرا پا لیا، اور روزانہ گھیرا جدوں انہاں نے میرے حسین دا تنگ کر دیتا، تے میرے حسین نے فرمایا او کوفیوں، او باغیوں، او ابن زیاد فوجیوں، او یزید دے حکمرانوں، آؤ، میں کوئی عام بندہ نہیں، میں نبی دے خاندان دا چشم و چراغ۔ یہ نعرہ لایا کرو تاکہ دنیا نو پتہ چلے کہ حضرت حسین دے سچے عاشق بیٹھے ہیں۔
کون حسین میں آخر تے آپ دی شان اور فضیلت بھی بیان کراں گا کہ جے دی زبان تے ہونٹا تے نبوت نے ہونٹ رکھے او حسین آپ نے فرمایا میں خود نہیں آیا میں نو بلایا اے دل مفتر سے پوچھ اے بزم رونق میں خود نہیں آیا بلکہ لایا گیا ہوں آپ نے فرمایا کہ او یزیدیو ابن زیاد دے فوجیو آؤ میرے نال بہ کے گل کرو میں اس طرح واپس نہیں جاواں گا میں علی دا پتر میں بزدل نہیں مینو اللہ نے ہمت عطا کیتی ہے طاقت عطا کیتی ہے اور میرے نال نبوت دیا دعاواں نے اور میں علی دا پتر ہاں اور شبیہ رسول ہاں شبیہ رسول ہاں اہل بیت دا میں چشم و چراغ ہاں تے میرے نال بہ کے گل کرو کہ تسی کی چاہندے ہو تین گلاں حضرت حسین نے انہاں دے سامنے رکھیاں کتنیاں گلاں بولو بولو تین گلاں پہلی گل فرمایا کہ میرے یزید نال برائے راست مذاکرات کراؤ میں اندھا گل کروں گا ابھی تو کون ہے تے میں کون نسبت ویک اپنی بھی تے میری بھی ویک اور دوسرے نمبر تے فرمایا کہ میں نو اسلامی سرحد تے پہنچا دیو اسلامی سرحد تے پہنچا دیو ٹھیک ہے پھر اور یا پھر میں نو واپس مدینے جان دیو تین گلاں اے ساریا کتاب اچ موجود ہے میریا کتاب اچ بھی موجود تیریا کتاب اچ بھی موجود اپنے دیا کتاب اچ بھی موجود یار لوگ دیا کتاب اچ بھی موجود کہ حسین نے تین شرطاں یزیدیاں دے سامنے رکھیا اہل کوفہ دے سامنے رکھیا ابن زیاد دے سامنے رکھیا جیڑا حاکم وقت اور گورنر سی علاقے دا لیکن فیصلہ بادیا میرے حسین دیاں گلاں نہ ظالماں نے مسترد کر دتیاں اور حسین دا گھیرا تنگ کر دتا ہے تے جدو حسین دا گھیرا انہاں باغیاں تنگ کیتا ہے تے میرے حسین نے پھر حضرت عثمان دی سنت نو زندہ کیتا کیڑی سنت سی کہ جدو 18 ذوالحج نو حضرت عثمان دا گھیرا تنگ کیتا گیا تے آپ نے کسر خلافت دی چھت تے کھڑے ہو کے باغیاں نو خطاب کیتا یاد ہے یاد ہے سبحان اللہ آکھو پھر شہادت حسین جیڑی ہے اے اگر میں یار لوگاں چ بیان کردا تے چھت تک واہ واہ دی آواز آ دی سر تے اٹھا لیندے تے تسی ماشاءاللہ موسم بھی بڑا سونا ہے مگر سوم مم بک منو ذرا زور نال سبحان اللہ آکھو اساں صحابہ دے بھی غلام ہاں اہل بیت دے بھی غلام اللہ اکبر حضرت حسین ابن علی رضی اللہ تعالیٰ عنہ نے کتنیاں شرطاں رکھیاں مگر انہوں نے مسترد کرتیاں گھیرا پا لیا تے جیویں حضرت عثمان نے باغیاں نو خطاب کیتا اسی طرح میرے حسین نے بھی خطاب کیتا فیصلہ بادی حضرت عثمان نے کسر خلافت دے کھڑے ہو کے فرمایا او باغیو میں یہی ہوں عثمان جنہیں مسجد نبوی دی جگہ خریدی ادھر حضرت حسین نے بھی باغیاں نو کربلا دے اندر فرمایا او باغیو او کوفیو میں اوئی حسین جد کن چزان مصطفیٰ دیتی حضرت عثمان نے فرمایا کہ میں اور نبی اور صدیق ایک پہاڑ تے ساں عمر فاروق بھی موجود سن تے پہاڑ ہلن لگ گیا نبی نے فرمایا او پہاڑا رک جا تینوں نہیں پتا تیرے تے ایک نبی دو شہید سوار نے ایک نبی ایک صدیق دو شہید سوار نے اے میرے عثمان نے فرمایا اور اس طرح حضرت حسین فرما دل کہ او باغیو
تانوں نہیں پتا میں فاطمہ دا پتر ہاں. کون فاطمہ؟ جن نبی نے آخیا میرے جگر دا ٹکڑا میرے دل دا ٹکڑا سیدہ فاطمہ تو نساء اہل الجنہ. او دنیا والے جنت دے اندر عورتوں دی سردار میری اماں فاطمہ ہوئے گی. میں فاطمہ دا پتر ہاں. او کوفیو میری نسبت نو ویکھو، مینوں گلتی مصطفیٰ دتی، میرے کام وچ اذان مصطفیٰ دتی، میں فاطمہ دا بیٹا ہاں، علی مرتضیٰ فاتح خیبر دا پتر ہاں. لیکن کوفی دل سخت سی انہاں دے، اور انہاں دے دل تے جس طرح مدینے دے اندر کسر خلافت تے خطاب عثمان کیتا، اور اس وقت دے باغیاں دے دلاں تے کوئی اثر نہیں ہویا، پتھر دل ہو چکے سن، خون اتر چکے سی انہاں دے اکھاں دے اندر، دل دماغ دے اندر. اسی طرح اہل کوفہ اور ابن زیاد یزیدی فوجاں انہاں دے دل دماغ اور اکھیاں چ خون اتر چکیا سی کہ حسین ساڑے گھیرے دے اندر آ چکیا جے، اے بچ کے نہ جائے، آج اینو ختم کرنے، آج اینو پھلانو مسل دینا جے، اے نبوت دے پھلنے، اے فاطمہ دے پھلنے، اے علی دے پھلنے، اہل بیت دے چشم و چراغ، آج اے بچ کے نہ جائے. لیکن یاد رکھو انہوں نے مٹان دی کوشش کی تھی، رب نے حسین دا ذکر پوری کائنات پھیلا دیتا. جسٹس علامہ خالد محمود صاحب رحمت اللہ علیہ، انہوں نے فرمایا کہ میرا مشاہدہ ہے کہ دنیا دے اندر کچھ 8-10 نام ایسے نے جڑے بہت اونچے نے، جس طرح نبی پاک صلی اللہ علیہ وسلم سب تو اونچا، سبحان اللہ. پھر نبی دے خلفائے راشد سب تو اونچے، تے پھر اسی طرح ناما چوں ہر گھر چ فاطمہ نام موجود ہے، ہر گھر چ حسین دا نام موجود ہے، ہر گھر چ عائشہ دا نام موجود ہے. یہ نام اونچے نے، انہاں ناماں نوں عظمتاں رفعتاں شاناں نبی نے بھی دتیاں تے خدا نے بھی دتیاں، ہے یا نہیں ہے؟ ساڑھے گھر چ نام موجود، میں اپنی بیٹی دا نام فاطمہ رکھیا، اے میرا بیٹا ہے حسین، یہ نام حسین رکھیا. دو نسبت سن، ایک حضرت حسین دی نسبت دی وجہ تو، اور ایک اپنے والد مولانا ضیاء القاسمی دے پیر مرشد حضرت مولانا حسین احمد مدنی رحمت اللہ علیہ دی نسبت دی وجہ تے. اہل بیت، پھر عائشہ میری بیٹی دا نام ہے، سبحان اللہ. قدرا تہاڈیاں بیٹیاں دے نام اکثر گھراں فاطمہ، عائشہ، حسین، احمد، محمد، علی، اے نام عام نام نے، ابو بکر، عمر، عثمان، علی، اے نام زیادہ ہے یا نہیں ہے؟ ہر گھر چ ہے. کیوں ہے؟ اس واسطے کہ اسا صحابہ دے مرید، آل بیت دے مرید. فیصلہ آبادی ہے اس واسطے کہ صحابہ دا پیار اہل بیت دے نال، اہل بیت دا پیار صحابہ دے نال، اور خلفائے راشد دا پیار اہل بیت دے نال، اور اہل بیت دا پیار خلفائے راشد دے نال. قرآن نے جدو پوچھنا تو قرآن بھی کہندا محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم، اور لوگوں جڑے میرے محبوب دے صحابہ اور اہل بیت نے انہاں دا آپس دے اندر بڑا پیار ہے، اتنا پیار کہ رحماء بینہم. اور صوفی صاحب ادھر ویکھو ذرا، اے ویڈیو بنتی ہے یوٹیوب تو لے لیں، میری تقریر سن غور نال، ویڈیو ہر بندے نو یوٹیوب چینل مولانا محمد ضیاء القاسمی رحمت اللہ علیہ
آفیشیل چینل بنا دیتا ہے یزدانی صاحب ادھتے بڑی محنت کر رہے ہیں اور تاکہ میں دیکھے ہیں دبئی یو کے برطانیہ افریقہ جو بھی دوست فون کر دیں جڑے حضرت دے نال محبت کر دیں کہ او جمعہ دا خطبہ دی وجہ نال ساڈا پورا بیان سن کے ساڈے لئی دعاواں کر دے پے نے کچھ تے تسی سامنے بیٹھے ہو نا اے تے بہت ہی عظیم نے جڑے سامنے بیٹھے حاضر نے تے جڑے دور نے غائب نے او بھی ادھے تو فائدہ اٹھا دے نے تے تسی بھی ادھے تو مستفید ہویا کرو تے توجہ کرو ذرا میرے ول ویکھو ذرا حاضر ہو حضرت حسین کربلا چا کے اور کربلا چا کے آپ نے خطبہ دتا خطبہ اور خطبہ بھی ہو جی میں میرے عثمان نے دتا سی تے فیصلہ آبادیہ مینو کہن دے کہ جڑا 18 ذوالحج والا او 40 دن پیاسا رہا سبحان اللہ کھو اے 10 محرم والا 3 دن پیاسا رہا اسا 40 دن جڑا پیاسا رہا او دے بھی غلام تے جڑا 3 دن پیاسا رہا حسین او دے بھی غلام 40 دن پیاسا میرا عثمان دیا قرآن دی تلاوت کردا رہا نماز پڑھدا رہا تہجد پڑھدا رہا نفل پڑھدا رہا ذکر کردا رہا عبادت کردا رہا رکوع کردا رہا سجدہ کردا رہا اس طرح کربلا دے میدان دے اندر میرا حسین بھکھا ہے قرآن دی تلاوت کردا پیا جائے میرا حسین پیاسا جائے تہجد پڑھدا پیا جائے میرا حسین پیاسا جائے اللہ دا ذکر کردا پیا جائے میرا حسین پیاسا ہے نماز پڑھدا پیا جائے میرا حسین پیاسا جائے رکوع کردا پیا ہے سجدہ کردا پیا جائے اور اللہ فرماندے نے سجدہ منو اتنا پسند نہ عمر دا سجدہ عثمان دا سجدہ حسین دا سجدہ تے رب کلو بھی ریا نہ گیا اللہ نے قرآن چاکیا تراہم رکان سجدہ اینا دے رکوع اینا دے سجدے اللہ نو بڑے پسند نے فیصلہ آبادیا سے سجدہ کر دیا مسجدہ دے اندر اگر گرمی ہو جائے تے جمعہ پڑھن نہیں آدھے اگر بارش ہوے تے جمعہ پڑھن نہیں آدھے آ ذرا کربلا دے اندر میرے حسین نو ویکھ کے تلواراں دے سائے چ تھوڑی جی بارش ہوئے سن موم بک من سنی جڑے نے ماشاءاللہ کراں چڑی نکل دے بارش ہو رہی ہے ماشاءاللہ ہوس ہو گیا حاجی مردا پیا اے دا سا کٹدا پیا اے اے سی چڑی باہر نکل دے کہ حاجی صاحب نو ہارٹ اٹیک ہو جائے گا اگر مسجد تے جا کے نے ذکر صحابہ یا ذکر حسین سن لیا اللہ اکبر اے اللہ دی ہی رحمت ہے کہ وہ ساڈے تے رحم کر رہا ورنہ اس قوم چ جڑی ہے نا ایک چادر اوڑی ہوئی انہوں نے ایسی کہ جے دے چوہے باہر نہیں نکلنے ایسے طبقات بھی نہیں اللہ انہوں نے ہدایت عطا فرمائے زور لال آمین آکھو تے حسین نو دیکھو کربلا چ گھیرا پی لیا پی گیا مگر سجدہ کردا پیا جی رکوع کردا پیا ہے تلاوت کردا پیا جے سجدے تہجد ذکر نوافل اللہ دی بارگاہ چ ادا کر رہا تے شاعر کہندا ہے نہ مسجد میں نہ مندر میں نہ بیت اللہ کی دیواروں کے سائے میں نماز عشق ادا ہوتی ہے تلواروں کے سائے میں حسین تلواراں دے سائے دے اندر اوئی اوئی رکوع کردا پیا اوئی اوئی سجدہ کردا پیا فیصلہ آبادیا جیڑے سجدے 18 ذوالحج والے نے کیتے جیڑا سجدہ 1 محرم نو حضرت عمر فاروق نے مسجد نبوی دے اندر کیتا نماز دے اندر حملہ ہو گیا تے حضرت عمر نے فرمایا میں تے جا رہا رب دی نماز نہ جاوے میرے حسین نے یہ درس پلے بنیا ہوا سی کربلا دے اندر بھی ظالمہ نو آکیا کوفیہ نو آکیا کہ میں تو اڈے کلو کو جنہی منگ دا میں نے سجدے دی محلت دے دیو
میں تواڈے کولوں معافی نہیں منگدا میں تواڈے کولوں رہائی نہیں منگدا اور میں تواڈے نال کوئی گل نہیں کرنا چاہندا میں تے تواڈے نال کوئی گل نہیں کرنی میں تے رب دے نال گل کرنی ہے حسبی اللہ رب اللہ حسب اللہ رب اللہ اور میں خود نہیں آیا اپنی ذات لے نہیں آیا میں اقتدار لے نہیں آیا میں تے اس میدان دے اندر اپنے نانے دے دین نو بلند کرن لے آیا کیوں جی سمجھ آ رہی ہے بولو کوئی یہ دیکھ میں خود ساختہ روایات یا مجہول روایات یا کوئی ضعیف روایات وہ نیت میں شامل کر رہے ہیں یہ وہ واقعات نے جڑے سچے بھی نے تو سچے بھی نے اور جدو حضرت حسین تے آپ دا خیمے لگ گئے اتھے تین دن رہے نمازاں پڑھیاں خلافت اور کوفیہ نو خطاب کیتا تے ابن زیاد یا فوجہ نے گھیرا مزید تنگ کر دیتا فیصل آباد یا روایات دے اندر آندا ہے کہ حضرت حسین دے جوان پتر جدو سامنے آئے علی اکبر رضی اللہ تعالی جدو سامنے آئے تے ظالموں نے تیر ماریا آپ دے جسم اتھر تے لگیا حضرت علی اکبر جام شہادت نوش کر گئے تے بیٹے سی آپ دے ایک بڑا سی ایک چھوٹا سی علی اکبر بھی شہید ہو گئے تے جدو شہید ہوئے آپ نے آپ دے چہرے تے چادر پا کے خیمے چ لٹایا تے بی بیاں نو آکھیا کہ وین نہ کرنا رونا نہیں ماتم نہیں کرنا نوحا نہیں کرنا اونچی نہیں رونا صبر نائلہ صبر صفیہ سامنے رکھنا جائے صحابہ بے شمار جام شہادت نوش کر گئے جیویں انہاں دیاں ماواں صبر کیتا جیویں انہاں دیاں بیویاں نے صبر کیتا جیویں انہاں دیاں اولاداں نے صبر کیتا جیویں انہاں دے خاندان نے صبر کیتا اسی طرح تسی بھی صبر دا دامن نہیں چھڈنا تے ایتھے ایک شاعر بولیا جدو حسین دا جوان پتر شہید ہو گیا تے شاعر کی کہندا ہے جو جوان بیٹے کی میت پر نہ رویا وہ حسین جس نے سب کچھ کھو کے پھر بھی کچھ نہ کھویا وہ حسین جو دہکتی آگ کے شعلوں پہ سویا وہ حسین جس نے اپنے خون سے دنیا کو دھویا وہ حسین حضرت حسین ابن علی رضی اللہ تعالیٰ نے جوان پتر جام شہادت نوش کر گیا خیمے دے اندر صبر دی تلقین دا درس دے رہے نے پھر دوسرے خیمے چ آواز آ دی ہے کہ حسین اے جڑا چھوٹا پتر ہے پیاسا جے اینوں پیاس لگی ہوئی ہے تے حضرت حسین ابن علی نے جڑا علی اصغر سی اونوں بھی اٹھا لیا سینے نال لا کے گود دے اندر لے کے میدان دے اندر آ گئے اور آ کے فرمایا او ظالمو جڑا بڑا پتر سی اودے کولو چلیا گیا او خود چل کے آ گیا اودے کولو چلیا نہیں گیا اینوں میں نہا لے کے آ گیا اور سر دے نہ عبادت میں ہے دستور ہمارا
میں کوئی بزدل نہیں، ایک پتر میرا شہید ہو گیا، جیدے کلو چلیا گیا وہ خود آ گیا، جیدے کلو چلیا نہیں گیا وہ اپنا میں وہ معصوم دے نال لے کے خود آ گیا، چونکہ دین لئی قربانیاں دینیاں، نبوت تو سکھیاں، علی تو سکھیاں، دین لئی قربانیاں دینیاں، میں عثمان تو سکھیاں، میں علی مرتضیٰ تو سکھیاں، میں عمر فاروق تو سکھیاں، میں ابو بکر صدیق تو سکھیاں، میں سید شہداء امیر حمزہ تو سکھیاں، اور چل کے آئے ظالم تیر ماریا چھوٹا بھی شہید ہو گیا، جو جواب بیٹے کی میت پر نہ رویا، تجھے آنکھو واہ حسین، جو جواب بیٹے کی میت پر نہ رویا، جڑا حسینی ہے وہ بولے یزیدیاں تو اسی نفرت کر دیں، جڑا حسینی ہو بولے، جو جواب بیٹے کی میت پر نہ رویا، جس نے سب کچھ کھو کے پھر بھی کچھ نہ کھویا، جو دہکتی آگ کے شعلوں پہ سویا، جس نے اپنے خون سے دنیا کو دھویا، وہ حسین واہ حسین، اس وقت فیصلہ بادیا حضرت حسین ابن علی رضی اللہ تعالیٰ نے تلوارہ دے سائے دے اندر نماز ادا کیتی اور فرمایا یزیدیو میں خطبہ تواڈے سامنے دے دیتا ہے اور اپنا تعارف بھی تواڈے سامنے کرا دیتا ہے، اپنی نسبت بھی تواڈے سامنے رکھ دیتی اور اپنی فضیلت تے شان تے عظمت بھی تواڈے سامنے رکھ دیتی، لیکن فیصلہ بادیا یزیدیاں نو حضرت حسین دی کوئی بھی گل انہاں دے دلاں تے اثر نہ کیتی، ظالمہ حملہ کیتا میرے حسین نو بھی شہید کر دیتا، تے کون حسین کہ جنہیں اپنے خاندان نو قربان کر دیتا، خود قربان ہو گئے، جام شہادت نوش کر گئے، مگر یزید ہاتھ تے بیعت، بولو بولو بیعت نہیں کیتی، کیوں نہیں کیتی؟ او دے نظام نو غلط سمجھ دے سی، حاضر ہو، یزید دے نظام نو غلط سمجھ دے سن، ڈٹ گئے، کٹ گئے، جام شہادت نوش کر گئے، علی اصغر، علی اکبر، خاندان دے افراد، لیکن یزید دے ہاتھ چ ہاتھ، بولو بولو آدھرا چند لمحہ لئی میں تنو لے چلنا، ابو بکر خلافت نماز پڑھا رہا، بیعت لے رہا، علی بھی بیعت کر رہا، حسین بھی بیعت کر رہا، کیوں کر رہا ہے؟ ذرا پوچھ کیوں کر رہا ہے؟ حسین کہندا ہے سچا ہے، آدھرا میرے نال گئے ٹور، حضرت عمر دا زمانہ آیا، علی بیعت کر رہا، حسن حسین بیعت کر رہا، خلافت نو من رہا، پچھے نمازاں پڑھ رہا، کیوں پڑھ رہا؟ پوچھتے سہی تے آواز آندی ہے کہ اوئیوئی ہے جنوں نبی آکھیا، لو کان بعدی نبیون لکان عمر، میں کیوں نہ انہوں مننا جینو علی نے منیا، جینو ابو بکر منیا، جینو عثمان منیا، میں ادھے ہاتھ تے بیعت کراں گا، پھر اگے ٹور حضرت عثمان دا زمانہ آ گیا، اور ایسا زمانہ آیا علی نمازاں بھی پڑھیاں بیعت بھی کیتی، حسین نمازاں پڑھیاں بیعت بھی کیتی، بلکہ اگلا جملہ بھی سن، اڈوانس سبحان اللہ کھو، اگلا جملہ بھی سن، کہ جدو حضرت عثمان تے بیعت خلافت قصر خلافت محاصرہ ہویا، حضرت علی نے اپنے دونوں شہزادے حضرت عثمان دے دروازے تے کھڑے کر دیتے سی، تقوم باب عثمان، کہ عثمان دا بوا ہے ایتھے پہرا دیو، تسی دونوں شہزادے پہرا دیو، کیوں؟ کہ علی بھی انہوں سلام کرتا سی،
علی بھی عثمان نال پیار کردا سی اور عمر نال پیار کردا سی صدیق اکبر نال پیار کردا سی اور اتنا پیار سی کہ علی خود پانی لے کے آ گیا تے پھر دونوں شہزادیاں نو دروازے تے کھڑا کر گیا تکو ماں باب عثمان اس بوئے تے کھڑے ہو کے پیرا بھی دیو اور اس بوئے تے کھڑے ہو کے درس سخاوت بھی سکھ لو درس شجاعت بھی سکھ لو اور پکھے پیاسے رہ کے عبادت کیویں کرنی ہے اور سر کیویں کٹانے اپنے چچا عثمان تو سکھ لو کٹا کر گردن دکھلا گئے ہیں کربلا والے سبحان اللہ زور نہ لیا یہ جڑا حبس ہوندا ہے نا یہ تقریر بڑی مشکل ہوندی ہے تہاڈا بھی بہنا اللہ سب نو ہمت عطا فرمائے کٹا کر گردن دکھلا گئے ہیں کربلا والے کبھی بندے کے آگے جھک نہیں سکتے خدا والے حضرت حسین ابن علی رضی اللہ تعالیٰ نے عظمت صحابہ دی دلیل خلفائے راشد دی عظمت دی دلیل خلفائے ثلاثہ دی عظمت دی دلیل فیصل آبادیہ یزید دے نظام نو میرے اس میرے حسین نے غلط سمجھیا کٹ گیا جامع شہادت نوش کر گیا مگر اپنا ہاتھ یزید دے ہاتھ دے اندر نہیں دیتا تے جنہاں نو سچا سمجھیا انہاں دے پیچھے نمازاں بھی پڑھیاں تے ہاتھ بھی انہاں ہاتھ چ دیتا ہاتھ بھی اپنا انہوں نے ہاتھ چ بھی دیتا اور آپ بھی جس طرح نبی دے کندھیاں تے کھیلدا رہیا اس طرح میرا حسین صدیق دے کندھیاں تے بھی کھیلدا رہیا حضرت صدیق اکبر فرما دے کہ ایک دن میں مسجد نبوی چوں نکلیا سامنے حضرت حسن آ گئے تے میں حضرت حسن نو ویکھیا تے حضرت علی بھی نال آ رہے سی میں علی نو مذاق نال آکھیا کہ اے علی اے جڑا تیرا پتر ہے اے تیرے نال لے دی شکل نہیں ملدی میرے نبی نال ملدی ہے حضرت علی مسکرا پھر کہ دی شکل جڑی ہے علی تیرے نال نہیں نبی نال ملدی ہے اور چمیا کہنے چمیا حضرت صدیق اکبر نے چمیا پھر سو گیا فیصلہ آبادیہ چومنا تے سمجھ آندا ہے سو گیا کیوں ذرا پوچھ بابے ابو بکر نو حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نے فرما دا میں حضرت حسن نے اس واسطے چومدا پیا اس واسطے سونگدا پیا مینوں ایہدے چوں نبوت دی خوشبو آدی ہے اے نبی دا نواسا جائے نبی حسن نال بھی پیار کردا سی نبی حسین نال بھی پیار کردا سی اس واسطے فیصلہ آبادی گول مسجد والا حضرت ابو بکر صدیق دی سنت تے عمل کردا جائے جس طرح حضرت ابو بکر نے انہاں شہزادیاں نال پیار کیتا محبت کیتی اسی طرح گول مسجد والا بھی محبت کردا جائے پیار کردے ہو نا تسی زور نال کہو سبحان اللہ ایک عارف باللہ بولیا کہندا کہ شاہ ہست حسین گلیاں لکڑیاں شاہ ہست حسین بادشاہ ہست حسین دی ہست حسین دی پنا ہست حسین سرداد نداد دست در دست یزید حقا